ناموس رسالت کی بات ہی اتنی بڑی ہے. بلکہ فاروق اعظم فرماندے سن لیلۃ ابی بکر خیر من آل عمر، فرمایا صدیق دی جڑی وہ رات غار والی رات دی نیکی ہے نا، عمر دے سارے خاندان نالوں افضل اور اعلی ہے جناب. اسی ممتاز قادری دے نہ لیندے ناموس رسالت تے پیرا ہے ہی بہت ڈاڈا. تو پھر جدو صدیق اکبر پیرا دیتا نا مرتدین دے خلاف، تو فاروق اعظم نے فیصلہ کی دیتا، فرمایا واللہ لقد رجح ایمان ابی بکر بی ایمان حاضل امت فی قتال اہل الردت. حضرت عمر قسم چک کے کہندے سن آپ دا جڑا فیصلہ سی نا کہ آپ نے مرتدین دے خلاف جہاد کیتا اور قتل دا حکم جاری کیتا، آپ نے فرمایا پوری امت دا ایمان ایک پلڑے رکھ دیتا جائے، پھر دوسرے پلڑے صدیق اکبر دا ایمان رکھ دیتا جائے. اس ایک عمل دی وجہ تو صدیق اکبر دا ایمان پوری امت تے راجے اور افضل اور اعلیٰ ہو گیا.